الحمد لله كفى وثنى على عباده الذين اصطفى خصوصا على حبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا ومحبوبنا أعلانا وأولانا ومأوانا وملجانا سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أنهم إذ ظلموا أنفسهم آمنت بالله صدق الله مولانا العظيم وصدقت يا رب العالمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بندائے پروردگار امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. یا صاحب الجمال ویا سید البشر من وجهك المنير لقد نظر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توی قصہ مختصر. یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا. یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا. إنني في بحر هم مغرق خذ يدي سهل لنا أشقالنا. زي رحمتك النظر برحال زارم يا رسول الله غریبم بے نوائم خاک سارم یا رسول اللہ. سب پڑھو صلاة والسلام علیکہ یا. کوشش کرو انشاءاللہ پڑھیا جائے گا بلند آواز میں. الصلاة والسلام علیکہ یا. ایک باری پڑھو 10 نیکیاں مل دیاں نے، 10 گناہ معاف ہوندے نے، 10 درجے بلند ہوندے نے، 10 رحمتاں نازل ہوندیاں نے. 10 باری پڑھو تے 100 رحمتاں، 100 درجات بلند، 100 گناہ معاف، 100 نیکیاں مل جاندیاں نے. جس 100 مرتبہ پڑھو تے 1,000 دی تعداد ہو جاندی ہے. جے 1000 باری پڑھو تے اللہ دوواں اکھاں تے درمیان لکھ دیندا ہے اللہ نے اس بندے نو جہنم دی اگ تو آزاد فرما دیتا ہے. بلند آواز میں پڑھو الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ. میں کوئی نواں نہیں آیا تو اڈے کولے اور
یہ بھی نہیں کہ تسی میرے مزاج تو واقف نہیں تے میں تواڈے مزاج تو واقف نہیں ہاں، لیکن اس طرح ڈنڈی نہ مارو جے کچھ عرصہ گزار کے میں تواڈے کول آ ہی گیا، اج رب سونے نے تواڈی زیارت دا موقع بنا ہی دیتا ہے، تے پھر مینوں جڑا ہے وہ جس طرح خطیب پڑھے، نعت خاں پڑھے، نقیب پڑھے، قاری قرآن پڑھے تے تانوں سکون ملدا ہے نا، اسی طرح جدوں یہ پڑھن والے پڑھ دے رہندے نے تے سنن والے سبحان اللہ دی صدا نو بلند کر دے نے نا تے پڑھن والیاں نو بھی پھر سکون آ جاندا ہے۔ تے درود و سلام پڑھو، کیونکہ درود پاک بندہ نماز پڑھے، روزہ رکھے، زکوٰۃ دے، حج کرے، بڑی نیکیاں کرے، لیکن اگر رائی دے دانے دے برابر بھی اگر او دے وچ ریاکاری شامل ہو جائے، دکھاوا شامل ہو جائے تے اللہ اس عبادت نو قبول نہیں فرماندا۔ لیکن واحد درود و سلام ایک ایسی عبادت ہے اگر دکھاوے لئی بھی پڑھو اللہ اونوں بھی اپنی بارگاہ وچ قبول فرما لیندا ہے، تے جے دکھاوے واسطے پڑھو، پاویں رب نو راضی کرن واسطے پڑھو تے پاویں رب دے رسول نو راضی کرن واسطے پڑھو۔ مینوں اے چند ایک فرمائشاں نے، میں اپنیاں جڑیاں فرمائشاں نے ساریاں تے نہیں، لیکن انہاں وچوں کچھ جتنا کو ٹائم دی مناسبت دے نال میں تواڈی سماعت دی نظر پیش کر کے اپنی حاضری نو مکمل کراں گا، لیکن حاضری مکمل ادو ہوے گی جدوں تسی سبحان اللہ تے ماشاءاللہ دی صدا نو بلند کرو گے۔ ہاں او جڑے نوجوان جنہ دی جوانی موبائلاں دے لٹیجن تو بچ گئی ہے، انہاں نال میری کوئی جڑا ہے انہاں نال میری گل ہے، باقیاں نال میری گل نہیں۔ او نوجوان بولو جڑے چوکاں تے بازاراں وچ جوانی اپنی تباہ نہیں کر کے بیٹھے، بلکہ محبت رسول دی شمع جلا کے اپنے سینے وچ بیٹھے نے، تے میں اے دل میرا کہن تے مجبور ہو جائے کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں، مگر آپ تو پھولوں کے خریدار نظر آتے ہیں۔ ذرا بلند آواز نال درود و سلام دی صدا بلند کرو۔ صلاۃ و السلام علیکہ یا، سارے پڑھو صلاۃ و السلام علیکہ یا وعلی آلک و اصحابک یا سیدی یا نبی اللہ۔ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ۔ فرمائش تے پیش کر رہے ہیں ایک دو اشعار، تسی بھی نال مل کے پڑھو۔ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، قسم رب دی ہے مینوں سب تو پیارا یا رسول اللہ، قسم رب دی ہے مینوں سب تو پیارا یا، بڑی حسرت ہے ویکھن دی، بڑا چاہے زیارت دا،
خیر دیدار دا پاونائی عرضہ کر دیا دے کنے سال ہو گئے اگے غیر مینو تانے مار دے سی ہن تے اپنے بھی غیر دے نال ہو گئے ہن تے کرم سردار تے چاہیدہ عرضہ کر دیا دے چھٹے وال ہو گئے بولو سبحان اللہ بڑی حسرت ہے دیکھن دی بڑا چاہے زیارت دا بڑی حسرت ہے دیکھن دی بڑا چاہے زیارت دا کدھی چمکے نصیباں دا ستارہ یا میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ ملے حسنین دا صدقہ کنارہ یا اوگنہار نکمہ بے سمجھ بختاں عقل نو چندہ سی مار چھڑیا میں مسکین سا کسے قبولیانا دسا کی میں نو ہر ایک یار چھڑیا پھر بوا سیدہ دا ملکے ہر ایک نے جدوں درکاری چھڑیا سجن صدقے حضور دی آل تو میں ایکو نظر ماری پھڑ کے تار چھڑیا ہاتھوں کے بولے سبحان اللہ ملے حسنین دا صدقہ کنارہ یا اللہ تعالیٰ دی حمد و ثنا اور اس نے پیارے حبیب کبریا شب اسراد دلہا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ صاحب معطر معمر منور پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان چانے کائنات بلکہ جانے جہان کائنات والی بے کساں غم گسار جہاں احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارکہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام ذوی الاحتشام دوستانہ گرامی قابل قدر سامعین و ناظرین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میں مبارکباد پیش کرنا میاں برادران اور ساڑے بزرگ میاں محمد یاسین صاحب انہ دے صاحبزادگان
اہل خانہ نے اج پیارے آقا کریم علیہ السلام دے میلاد دی محفل نو اپنے گھر دے اندر سجایا ہے، اور ہر سال ماشاءاللہ میلاد دی محفل نو سجاندے نے۔ دعا کرنا کہ جس طرح انہاں حضور دی میلاد شریف اور حضور دے ذکر شریف دی محفل نو سجایا، اللہ انہاں دے گھراں نو، اللہ انہاں دے دلاں نو شاد و آباد فرمائے۔ اور میرے مسلک دے مقتدر علماء اسٹیج دی زینت نے آپ احباب انہاں دی زیارت فرما رہے ہو، مینوں گناہگار نو بھی انہاں اعلیٰ ہستیاں دی زیارت دا شرف حاصل ہو رہے ہیں، اور بہت سارے بلکہ سارے چہرے ایسے نے جڑے میرے تو واقف نے، میں توڑے تو واقف ہاں۔ اللہ سب نو شاد و آباد فرمائے، سب دی حاضری قبول و منظور فرمائے۔ بھائی شہزاد صاحب ساؤنڈ والے گاہے بگاہے محفلاں تے پروگراماں تے آپ دے نال ملاقات ہوندی رہندی ہے، اور بڑی محبت فرمائی کہ آپ تشریف لے کے آئے نے۔ اللہ آپ نو بھی قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ اور برخوردار شہزادہ چھوٹا ویر واجد علی اس نے بار بار حکم کیتا کہ قاری صاحب تساں ضرور تشریف لے کے آنی ہے، اور میں اللہ تعالیٰ دا شکر ادا کرنا کہ میرے رب نے مینوں وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی۔ عزیزان محتشم، چونکہ وقت تھوڑا ہے، ٹائم از ویری شارٹ اینڈ ورک از ویری ہاٹ، ٹائم تھوڑا ہے تے کام بڑا زیادہ ہے، تو میں تھوڑے وقت جیڑیاں مینوں فرمائشاں نے میں انہاں دے حوالے نال چند ایک معروضات پیش کرنے نے۔ دعا کرو اللہ تعالیٰ میری زبان تے کلمات الحق جاری فرمائے، اور سانو سارے نو سن سنا کے اودے تے عمل کرنے دی توفیق رفیق عطا فرمائے۔ میرے آقا کریم علیہ السلام، میں زیادہ تفصیلی گفتگو نہیں کرنی کیونکہ میرے کولے وقت نہیں، مفصل خطاب انشاءاللہ میرے پیر بھائی اور میرے برادر اکبر حضرت العلام خطیب الاسلام فصیح اللسان حضرت علامہ مولانا الحافظ القاری ناظم حسین آسی صاحب دامت فیضم البرکات آپ کو لو سنیں گے۔ میں چونکہ اپنی حاضری پیش کرنی ہے تے زیادہ میں تفصیلی گفتگو اچ نہیں پینا کیونکہ میرے سامنے کچھ فرمائشاں نے، اگر تفصیلاً گفتگو کراں مفصل دے حوالے نہ لا جاواں تے وقت دے دامن دے اندر اتنی گنجائش نہیں، بات طوالت پکڑ جائے گی۔ میں مختصر جائیاں چند ایک گلاں تواڈی سماعتاں دی نظر پیش کراں گا۔ حضرات توجہ فرما دے جانا، محبت دے نال بیٹھے ہو، حاجی صاحب بیٹھے نے، اور بڑے محبت والے چہرے، بڑا پیار کرن والیاں شخصیات ہستیاں بیٹھیاں نے۔ اللہ تمام دیاں محبتاں سلامت رکھے۔ انشاءاللہ پھر ملاقات ہوندی رہے گی جدوں تک زندگی ہے، جی رب سونے نے ساں رکھے نے تے انشاءاللہ ملنا جلنا بھی باقی رہے گا۔ میرے آقا کریم علیہ السلام دی محبت جزو ایمان نہیں، یعنی ایمان دا حصہ نہیں۔ میرے آقا کریم علیہ السلام دی محبت ہی ایمان ہے۔ ایمان نام ہی محبت رسول ہے، اور محبت رسول دل دے وچ ہووے، عشق مصطفیٰ دل دے وچ ہووے، سینے دے اندر سرکار دی محبت ہووے، بندے دی زندگی ایسے محبت دے اندر گزر جائے نا، پھر میرے نبی دی محبت، میرے نبی دا پیار، میرے نبی دا عشق نہ دنیا وچ کلا رہن دیندا ہے، نہ قبر وچ کلا رہن دیندا ہے، نہ حشر وچ کلا رہن دیندا ہے، اے کلا چھڑدا ہی نہیں۔ رمضان شریف آ رہے ہیں نا، پیارے آقا کریم علیہ السلام دا فرمان ہے، رمضان تے قرآن دو ایسے ساتھی نے جیڑے ایسے یار نے، ایسے ساتھی نے جیڑے بندہ انہاں نال پیار کرن والا ہوئے نا، رمضان نال پیار کرن والا ہوئے اور قرآن نال پیار کرن والا ہوئے، مرن والا مر کے قبر اچ بعد اچ جاندہ ہے، قرآن پہلے قبر اچ پہنچ جاندہ ہے او دے استقبال واسطے، اور رمضان بھی سونی صورت لے کے او دے استقبال واسطے پہلے پہنچ جاندہ ہے۔ حضرات قرآن ملے نبی دا صدقہ، رمضان ملے نبی دا صدقہ، رحمان ملے نبی دا صدقہ، جہان ملے نبی دا صدقہ، اس زندگیاں ملے نبی دا صدقہ۔ میرے آقا کریم علیہ السلام دے غلاموں، جے نبی دے صدقے چ ملن والا رمضان، نبی دے صدقے چ ملن والا قرآن تینوں مینوں قبر چ کلا نہیں چھڑ دا، تے جے نبی نال پیار ہوئے تے نبی قبر چ کیویں کلا چھڑ دے وے۔ اور ایک گل یاد رکھنا، میرے آقا کریم علیہ السلام دی عزت اور ناموس دا جھنڈا تیرے میرے گرایا گردا نہیں، دشمنہ دے گرایا گردا نہیں۔ میرے آقا کریم علیہ السلام دی عزت اور
ناموس دا جھنڈا کسے مولوی دے ہتھاں دا محتاج نہیں، کسے پیر دے ہتھاں دا محتاج نہیں، کسے وزیر دے ہتھاں دا محتاج نہیں، کسے چودھری دے ہتھاں دا محتاج نہیں، کسے صدر دے ہتھاں دا محتاج نہیں۔ میرے اور تیرے آقا کریم علیہ السلام دی عزت اور ناموس دا جھنڈا حضرات توجہ فرماؤ کسے دے ہتھاں دا محتاج نہیں۔ رب کائنات نے فرمایا محبوبہ آدم علیہ السلام تو لے کے عیسیٰ تک میں سارے نبیاں دی عزت اور ناموس دا رکھوالا اس وجہ تو رہا کہ اونا دیاں پیشانیاں دے اندر نور محمدی چمکدا رہے۔ حضرات جنہ دیاں پیشانیاں دے اندر میرے آقا دا نور چمکے، رب اونا دی عزت نو جھکن نہیں دیندہ کہ جے نور والا محمد آپ آ جائے رب اپنے محبوب دی عزت دے جھنڈے نو دے ڈگن ہے۔ اچھا بولو ذرا سبحان اللہ۔ رب اپنے محبوب دی عزت دے جھنڈے نو بھی ڈگن نہیں دیندہ۔ حضرات میں بتانا چاہتا ہوں کہ میرے آقا کریم علیہ السلام دی محبت اور جڑی آیت مقدسہ پڑھی وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، اللہ فرماتا جدو تسی اپنی جاننا تے ظلم کر بیٹھو، اپنے نال زیادتی کر بیٹھو، اپنے آپ تے جڑا ہے او گناہاں دے پہاڑ توڑ بیٹھو، یا اللہ کی کریے؟ فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، پھر میرے محبوب دے دروازے تے آ جائے۔ یا اللہ رحیم بھی تیری ذات ہے، سمجھنا ذرا، کریم بھی تیری ذات ہے۔ یا اللہ ان اللہ علی کل شیء قدیر بھی تیری ذات ہے، ان اللہ سمیع بصیر بھی تیری ذات ہے۔ مولا رحمان بھی تو ہے، مولا کریم بھی تو ہے، مولا تیری ذات وراء الورا، تیری شان وراء الورا، کسے دی سمجھ وچ آن والی نہیں۔ کہ یا اللہ تیرے بوئے تے نہ آئیے، تیرے بوئے تے نہ آئیے۔ رب کائنات نے فرمایا او سوال کرن والے آ سن لے، میں تینو آکھے جدو اپنی جانا تے ظلم کر بیٹھو میرے محبوب دے دروازے تے آ جاؤ۔ یا اللہ میں آنا ڈائریکٹ تیرے کھولے نہ آئیے۔ اللہ فرمایا تو قرآن نہیں پڑھیا، یا اللہ کی دسنا چاہنے؟ فرمایا رب سونا فرماندہ سنو، اللہ فرماندہ یا ایوہ الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم، اے ایمان والیو جدو اللہ تے اللہ دا رسول بلائے فوراً حاضر ہو جاؤ۔ یا اللہ اے دے وچ حکمت کیے، فرمایا تو نہیں جاندا محبوب دا بلانا ہی رب دا بلانا ہے۔ یا اللہ اے دے تو سمجھانا کی چاہنے؟ فرمایا جڑا محبوب دے دروازے تے آ جائے اور میں رب دے ہی دروازے تے آ جاتا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، نعرہ رسالت، علماء اہل سنت۔ حضرات توجہ، میرے آقا کریم علیہ السلام دے غلام نے حضرت ثعبان رضی اللہ تعالیٰ بڑی مشہور حدیث مبارکہ، میرا دل کردہ میں ہر جگہ تے پڑھنا ہوں۔ ادھر توجہ، بھائی گلہ نہیں کرنی ہے، میرے والے توجہ رکھنی ہے، ادھر میرے والے توجہ رکھو۔ جدوں ساڑی سننی ہے تے ایڈی پولی ہے تے کچھ چیڑی پر مار جائے تے سارے اسے تے آنے لگ جاندے ہیں، لیکن تسا توجہ میرے والے رکھنی ہے، کیونکہ جے کسے دا دھیان اورے پرے ہو جائے میرے اندروں تقریر ہی ڈیلیٹ ہو جاندی ہے، میرا جڑا نا وہ سارا مواد جڑا ایک پاسے ہو جاندہ ہے، کیونکہ اساں ممبر رسول تے بیٹھے ہیں، یہ کوئی عام جگہ نہیں ہے، یہ اللہ نصیبہ نالی عطا فرما دے۔ حضرات محترم توجہ فرماؤ، میرے آقا کریم علیہ السلام جڑا محبوب دے دروازے تے آ جائے، بہت ساریاں باتیں ہیں لیکن میں ایک بات ادھے تک کر رہا ہوں، جڑا محبوب دے دروازے تے آ جائے، میرے آقا کریم علیہ السلام دے غلام حضرت ثعبان رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر بیٹھے تے بیٹھے میرے آقا دی یاد آ گئی۔ بیٹھے نا مسکرا کے بولو ذرا سبحان اللہ، سینے دا زور لا کے بولو سبحان اللہ۔ کچھ نہیں ہوندہ، ملکی حالات ٹھیک ہو جان کہ تسی پریشان نہیں ہونا، تسی سبحان اللہ دی صدا نو بلند کرنا۔ ہاں
جیڑا بندہ تے ارادہ کر کے آیا نا تے کر کہہ کے آیا بھلیے لوکے تیرے اگے نہیں بولدا مولوی بھی ٹل لا لے بولنا میں اون دے اگے بھی نہیں او نہ بولو جیڑا بغیر ارادے تو آیا او ذرا سجا ہاتھ چوک کے بولو سبحان اللہ توجہ میرے آقا کریم علیہ السلام دے غلاموں حضرت صوبان بیٹھے نا میرے آقا دی یاد آ گئی دل وچ خیال آیا ایتھے جدوں سرکار دی زیارت دی پیاس لگ جاندی ہے دوڑ کے سرکار دی بارگاہ چلے جانے ہیں زیارت کر لینے ہیں پیاس بجھ جانی دیئے دل قیامت دا ہوئے گا سرکار اعلیٰ مقام تے اسی ادنا مقام تے اوتھے دید دی پیاس لگے گی دید کیویں کر لواں گے عشق نے جوش ماریا روئی جاندے عشق نے جوش ماریا او ایتھے ہی بیٹھا روئی جانے سرکار دی ذات علیہ موجود ہے جا کے سرکار دی بارگاہ چلتجا کر لے سرکار بڑے لجپال نے لجپالی فرما دینے احباب ذرا اگے تشریف لے آؤ پیچھے آن والے انہوں بھی آسانی ہو جائے اگر جگہ ہے تو تھوڑا اگے تشریف لے آؤ حضرات توجہ فرماؤ میرے آقا کریم علیہ السلام دے غلاموں حضرت صوبان رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کریم علیہ السلام دی بارگاہ جا کے نا ہن ہزاروں کی تار روئی جاندے نے منہ کچھ نہیں بول دے تسی بولو ذرا سبحان اللہ ادھر توجہ میرے وال رکھنی میرے آقا کریم علیہ السلام دے غلام حضرت صوبان رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کریم علیہ السلام دی بارگاہ دی اندر آ گئے منہ کچھ نہیں بول دے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا غلاما جی سونا فرمایا روندا کیوں ہے عرض کیتی سونے روئی دا اوتھے وے جتھے کوئی ویکھن والا ہوے ناز اوتھے کری دے جتھے کوئی ناز بردار ہوے ناز اٹھاون والا ہوے میرے آقا فرمایا دس روندا کیوں ہے عرض کیتی سونے اے بدوکاں دے چہرے والے بلہل دیاں زلفاں والے علم نشرہ دے سینے والے ید اللہ دے گورے گورے ہتھاں والے معاذ آگ دیاں نینا والے حامیم دیاں کڈلا والے اپنے گھر دے اندر بیٹھا سا بیٹھیا آپ دی یاد آئیے دل چ خیال آیا ایتھے جدو دید دی پیاس لگ جاندی ہے دوڑ کے آپ دی بارگاہ دی اندر آ جانے سونے دن قیامت آیا ہوگا تسی جنت وچ اعلیٰ مقام تے اسی ادنا مقام تے اوتھے جدو دید دی پیاس لگے گی دید کیویں کرانگے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا غلاما جے اینی گلے چپ کر جا اتھرو صاف کر لے تو ایتھے ساڈے نال پیار کرنا ہے جنت وچ بھی ساڈے نال ہی ہوے گا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت کملی والیہ کیچم دے شہر یارا کوئی خان خانہ تیرے تلدہ نہیں تو آئیوں تے ہوئے آباد جگے ہاں سونا تو آئیوں تے ہوئے آباد جگے تیرا کرم سائیاں سانوں بلدہ نہیں معاشر وچ جی ہوئے سونیاں نال ساڑے خطرہ خوف سراج دے پلدہ نہیں تخت کی سردار جہان دو میں تیرے جوڑے دی نوک دے ملدہ نہیں تخت کی سردار جہان دو میں تیرے جوڑے دی نوک دا ملدہ نہیں نعرہ رسالت علماء اہل سنت بولو نا ذرا سبحان اللہ حضور فرمایا تو ایتے ساڑے نال پیار کرنا ہے جنت وچ بھی ساڑے نال ہی ہوئے گا پتہ چلیا جیڑا دنیا تے رہ کے حضور نال پیار کرے جنت وچ بھی اللہ حضور دا ساتھ نصیب فرما دے وے احمد دنیا سی گلی گلی کوچے کوچے نگر نگر سرکار دی بارگاہ چلتجا کرنے پھرنے صدا و صدا ربے تیرا دوبارہ آیا اے میں نہیں ذرا ہتھانو اٹھا کے جھنڈے بنا کے لہرا کے میرے نبی دی نعت پڑھنی ہے صدا و صدا ربے تیرا
تیرا دوبارہ آیا سدا وسیدہ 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 صدا وسیدہ رب تیرا دوبارہ آیا صدا وسیدہ رب تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوئے دے غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوئے دے غریباں دا گزارا یا بولو نا ذرا سبحان اللہ فرمایا ایک بندے نے بیلنگاں جا رہا نہیں کہ تسی عشق مصطفیٰ دی گل کرنی تے ان دے وچ نا سانو او گل سنانا جڑی مسجد دے اندر مولانا عبدالرحمان جامی علی سنا دیتی جے تسی آکو تے سنا دے نہیں بھئی ایڈی ڈھلی سبحان اللہ چ میں نہیں سنانی ڈٹ کے بولو ذرا سبحان اللہ حضرات توجہ میں دوسری تیسری فرمائش پوری کر رہا ہوں حضرات محترم مولانا عبدالرحمان جامی رحمت اللہ تعالیٰ علیہ نا بڑیاں محبتاں بڑا پیار تے بڑا عشق آپ دا جڑا نا او لوگاں دے اندر مشہور ہے کہ آپ نے جڑا سرکار نال پیار کیتا نا او دے ورگا پیار کوئی نہیں آج دے دور وچ کر سکتا بڑی محبت کیتی آپ نا جدوں اپنی چھت تے کھڑے ہونا نا تے ہوا چل دی ہونی جدا رخ مدینے وال ہونا آپ نے آواز دینی اے ہوا جے تیرا گزر در مصطفیٰ تو ہو جاوے نا تے سونے دی بارگاہ چ میرا بھی سلام عرض کر دے سونے دی بارگاہ چ میرا بھی سلام عرض کر دے تے جدوں آسمان وال ویکھنا کسے پرندے دا رخ مدینے وال ہونا نا تے کہنا او آسمان وال اڈن والے پرندے آ جے تیرا گزر حضور دے روزے پاک تو ہووے نا تے سرکار دی بارگاہ چ میرا بھی سلام عرض کری تے آکھی سونیا ایک اوتھے بھی ہے تہاڈا غلام جڑا تڑپدا ہے پیا کدی اونوں بھی اپنے در تے بلاؤ نا سونا کدی اونوں بھی کرم دی جڑا ہے او بھیک اونوں بھی مل جائے کدی اودے تے بھی چاہت پاؤ نا حضرت مولانا عبدالرحمان جامی رحمت اللہ تعالیٰ علیہ وقت گزر دے پیا المختصر وقت گزر دے پیا وقت گزر دیا نا آخر او وقت آیا کہ مولانا عبدالرحمان جامی نے بھی مدینے دا سفر شروع فرما لیا دعا کرو کہ کدی ساڑی نصیبہ اچھ بھی مدینے دا سفر آئے جڑے ہو آئے نے انہاں نو بار بار اللہ نصیب کرے یقین کرو مدینے دے تے منظر ہی نہیں را لے نے کئیاں مدینہ ویکھ کے اپنی محبت دا اظہار کیتا تے مدینے دی محبت دا اظہار کر دیاں نصیب جاگے سرکار نے مہربانی فرمائی کئیاں سونے دا چہرہ ویکھ کے اپنی محبت دا اظہار کیتا تے جنہ سرکار دا چہرہ ویکھیا تے آکھیا کی ایسے سانی تو سادا تو جا غوری نہ کوئی تیری وحدت کو ڈھولا کسرت ہوئی
احد احمدیاں در کیا فرق رکھوئی ڈھولا میم دایولا پردہ غور نہ کوئی. مولانا عبدالرحمان جامی رحمت اللہ علیہ آپ نے مدینے دا سفر شروع کیتا نا ادھروں چل دیاں مدینے دا سفر شروع کیتا تے چل دیاں نا ایک مقام تے پہنچے تے ادھروں گورنر مدینہ دے نصیب جاگے سرکار او دی خواب چاہ کے فرمایا اے گورنر تو ایتھے ستا پہ ہیں او ویکھ جامی لگا آندائی یا رسول اللہ کی حکم ہے فرمایا جا سارے مدینے آ جان اس بابے نو جا کے روک دے او مدینے اچھا بولو او مدینے نہ آوے. گورنر مدینہ نے ہن سرکار دا حکم سی نہ انہیں کوئی لباس چینج کیتا نہ کوئی سواری بس جویں ہے سی نہ جتی پائی اٹھے آتے انہیں سفر شروع کر دیتا. قافلہ بعد وچ پہنچے ہے گورنر مدینے دا استقبال کرن واسطے پہلے اٹھے کھڑا ہو گیا. گورنر مدینے دا استقبال واسطے پہلے کھڑا ہو گیا. حضرات توجہ فرما دے جانا میرے آقا کریم علیہ السلام دے غلاموں انہیں آکھیا تواڈے وچوں کون ہے جدا نام عبد الرحمن ہے. بابے آکھیا میرا نام عبد الرحمن جامی ہے. انہیں کہا اچھا بابا اس سارے مدینے جان گے تو مدینے نہیں جا سکتا. انہیں آکھا تو کون ہے کہنے لگا جڑے نبی دا تو غلام ہے اسے نبی دا میں عاشق ہاں. اور تو کیڑا عاشق ہے جڑا ایک عاشق نو محبوب نو ملن تو پیا روکنے. انہیں آکھا بابا میری کی مجال ہے میں روکاں جس محبوب وال جاندہ سے اس محبوب نے آپ تینو روکے ہے. انہیں آکھا اچھا مولانا عبدالرحمان جامی آپ دا نہ دل ٹکڑے ہو گیا. بیٹھ گئے کچھ وقت گزریا آپ نے ویکھیا ایک اونٹاں دا قافلہ جا رہا. اونٹاں والے کول جا کے کہنے لگے اے جو میرے کولو پیسے لے لے تے اپنے اونٹاں دے صندوق وچ بند کر کے نا مینوں بھی اپنے نال مدینے میرے یار دے شہر پہنچا دے. انہیں کہا ٹھیک ہے صندوق وچ بند کیتا. ادھروں المختصر گورنر مدینہ دے نصیب جاگے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا پہلے ٹریاں آندا سی ہن ویکھ اونٹاں دے بکسے وچ بند ہو کے پیا آندا ہے. یا رسول اللہ کی حکم ہے. گورنر مدینہ پہنچیا انہیں جا کے پوچھیا بھئی اے پرچی چیک کراؤ نا. کیا جی گورنر نہیں پرچی جیڑی ہے سامان دی کٹا کے آئے ہیں. گورنر آکھن لگا پرچی کٹائی جے سامان دی نبی دے غلام دی قیمت نہیں ادا کر کے پیا دے. حضرات توجہ فرما دے جانا مولانا عبدالرحمان جامی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے گورنر دی آواز سن لئیے. بابے نے گورنر نے بکسا کھولیا بابے نو اٹھایا قافلے وچوں باہر کڈ دیتا. وقت گزردا پیا گورنر مدینہ آپ ستے ہوئے نے. بابا عبدالرحمان جامی چلدا بکریاں دے ریوڑے چ رل کے جویں بکریاں پیاں جاندیاں نے عبدالرحمان جامی بھی اویں بکریاں دے ریوڑے چ چل دے پے نے. جسم تے بوری پائی ہے اپنے ہتھاں دے پار اپنے گوڈیاں دے پار مدینے دا سفر شروع کیتا ہے. ادھروں گورنر مدینہ دے باغ جا کے میرے آقا کریم علیہ السلام تشریف لے کے آ گئے. میرے آقا فرمایا او گورنرا تو ایتھے آرام پیا کرنا ہے. او درویش جامی بکریاں دے ریوڑ دے وچ رل کے پیا آندا ہے. حضرات توجہ فرما دے جانا مولانا عبدالرحمان جامی دا قافلہ روکیا گیا. گورنر نے آ کے روک دیتا. حضرات توجہ فرما دے جانا گورنر مدینہ دے سامنے بابا کھلو گیا. بابا آکھن لگا گورنر تو مینوں بھول کیوں نہیں جاتا مولانا عبدالرحمان جامی دے سامنے گورنر آکھن لگا جامی میں تینوں کیویں بھول جاواں ایک تو ہی تے غیبے جدے وسیلے نال مدینے والا مینوں بار بار اپنا دیدار پیا کروا رہا ہے. تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول
لبیک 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 یا رسول اللہ نعرہ رسالت حضرات توجہ فرما دے جانا میں اپنی بات نو بڑی بڑی جلدی کمپلیٹ کر رہا مکمل کر رہا وہاں مولانا عبدالرحمن جامی آکھن لگے او گورنر مدینہ تو میں نو بھول کیوں نہیں جاندہ پھر مولانا عبدالرحمن جامی رحمت اللہ علیہ گورنر مدینہ دے چہرے والے ٹک ٹکی لا کے ویندے نے گورنر آکھن لگا بابا کی پیا وینا ہے تے جامی کہن لگے جنہ اکھیاں او میرا دل بھرے ہے ڈٹھا اجیو یکیاں تک لیاں او تو ملیو تے ساجن ملے آسان بھی لگ گئی میں اپنی بات کو مکمل کر رہا ہوں جلدی میں تو انہوں سنا رہا ہوں میرے آقا کریم علیہ السلام دے غلاموں گورنر آکھن لگا بابا تو مدینے نہیں جا سکتا سنو گورنر آکھن لگا جی تو مدینے نہیں جا سکتا میں اے جیڑی گال کرنی کو بے چسا بندہ ہوئے گا جڑا نہ بولے گا جڑا نبی دا عاشق تے غلام ہوئے گا نہ یقین کرو تڑپ جائے گا پھڑک جائے گا حضرات توجہ فرمان دے جانا مولانا عبدالرحمن جامی رحمت اللہ علیہ نہ بابا گورنر آکھن لگا جامی اگے تے سرکار دا ایک پیغام لے کے آندہ رہا آج ایک نہیں سرکار دے 2 پیغام لے کے آیا اچھا بولو نا ذرا سبحان اللہ ڈٹ کے بولو سبحان اللہ بابا عبدالرحمن جامی آکھن لگا یا گورنر پہلے تھے ایک پیغام لے کے آندہ رہا ہے ہون 10 دوسرا کیڑا پیغام ہے گورنر آکھن لگا بابا ٹھہر جا ایک ٹھینے تھے بہ گئے نے گورنر آکھن لگا جامی ایک پیغام ہے وے میرے آقا فرمایا مدینے نہ آیا وے او گورنر آئے چھیتی دس میرے آقا دا دوجا پیغام کیڑا ہے گورنر آکھن لگا جامی میرے آقا فرمایا ہے او گورنر آج رات میرے جامی نو سنو آج رات میرے جامی نو کہہ دیں آج رات انتظار کرے جتھے جامی دا ڈیرا ہوئے گا اوتھے محمد دا پھیرا ہوئے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ رسالت حضرات میں چوتھی فرمائش پوری کرن لگا سنو میرے آقا کریم علیہ السلام دے غلاموں جو پھر میرا نبی فرما دے او حق ہوندہ ہے دنیا ادھر دی ادھر ہو سکتی میرے نبی دا فرمان نہیں بدل سکتا اسے واسطے اسی آنے میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن سارے بولو او ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کی سے اور دا بیان چنگا لگدائی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لبدائی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لبدائی نہیں اچھا مولانا عبدالرحمن جامی رحمت اللہ علیہ نا آپ نا ٹیلے تے بہ گئے تے اپنے وجود وال ویکھن لگے
وجود وال اپنے وال ویکھن لگے کدی ہتھاں وال ویندے نے کدی اپنے وجود وال کدی اپنے جسم وال ویندے نے کہندے نے جامی تو کتھے نبی کتھے تو کتھے نبی کتھے میں اے فرمائشیں پوریاں کر رہا تہاڈیاں حضرات توجہ فرما دے جانا عشق بڑیاں بڑیاں کیتا ہے لیکن ایسا بھی کسے عشق کیتا ہے جویں دا حضرت ابوبکر صدیق کر کے بھی کھایا تے انہاں دے عشق دیاں مثالاں پھر ساڈے بزرگاں نے دتیاں نے اچھا بولو نا ذرا سبحان اللہ ساڈے بزرگ فرماندے نے بڑا عشق عشق تو کرنا کدی عشق دے گنجلے کھولتے سہی او تینوں مٹی وچ نہ رول دے وے تو پیار دے بول تو بولتے سہی سکھ گھٹ تے دکھ ہزار مل سن کدے عشق نو تکڑی تولتے سہی او تیری ہس دی اکھ بھی بھج جاوے کدی سانو اندروں پھولتے سے اچھا بولو نا سبحان اللہ مولانا عبدالرحمن جامی رحمت اللہ علیہ بیٹھے نے سرکار دی تانگ اچ سرکار دی اڑیک اچ کدوں سونا آ جاوے ادھر میرے والو رکھو تانوں بات دی سمجھ بھی آئے گی اور سکون بھی ملے گا اور سرور بھی ملے گا اچانک نا تے جدو ساڑھے اسی اپنی مستی اچھ بیٹھے ہوئیے نا تے کوئی آکے تھوڑا جا کھڑکا کرے نا تے سانو ڈر لگ دا تبک جانے ہیں مولانا عبدالرحمن جامی تبکے نہیں جدو اے اینج کندے تے ہاتھ وجے نا آپ نے فوراں اپنا سر گھما کے میرے نبی دے قدمہ دے تے رکھ دیتا ہے میرے آقا نے اٹھایا سینے نہ لایا میرے آقا فرمایا جامی تینوں کیویں پتا میں آ گیا مولانا عبدالرحمن جامی رحمت اللہ علیہ آپ نے عرض کی تھی یا رسول اللہ عاشق ہوئے سچا تے محبوب آ کے سر تے کھلو جاوے کیویں ہو سکتا ہے پتہ نہ لگے میرا محبوب میرے کو لے آ گیا عبدالرحمن جامی رحمت اللہ تعالی علیہ آپ نے نا سرکار دی بار گئے چلتا جا کیتی حضور اے وجہ کی میں نو مدینے کیوں نہیں آن دیں دے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جامی تو نات ہی اتنی تگڑی لکھ کے لے کے آ رہے اسی جے میرے روزے تی آ کے سنا دیندہ میں محمد نو باہر آ کے تینو سینے نہ لانا پہ جاندہ اچھا بولو سبحان یا رسول اللہ ہونا جمع میرے آقا فرمایا آ جا ویکھی رولا نہ پوا دیں اوہ عاشق ایک ہی ہوندہ مجمع جڑا رولا پوا دیندہ حضرات توجہ فرمانے جانا عبدالرحمن جامی رحمت اللہ علیہ آپ جو لکھ کے لے کے جا رہے سن فارسی دا کلام ہے میں آگے بھی پڑھیا سمجھ دے ہو نہیں سمجھ دے لیکن تساں سبحان اللہ بولنی ہے میرا دل کر رہا میں ایک دو شیروں دے پڑھ دیواں سنو گے سجاد چوکے بولو سبحان اللہ مولانا عبدالرحمن جامی رحمت اللہ علیہ فرما دینے میرے آقا دی نات لکھ دینے تے آدھے کینے نسیمہ جانی بے بدہا گزر کوئے نسیمہ جانی بے بدہا گزر کوئے زی احوال محمد را خبر کوئے توی سلطان عالم یا محمد زروے لطف سو
سے کوئی آؤ حضرات تھوڑی محبت ہی اندر ادھا ترجمہ سنا دیا مولانا عبدالرحمن جامعہ دینے ہوائے مدینے پاک ول جاوی نبی نو میرا حال رو رو سناوی تے آکی اس سونے بادشاہ نو کرم دی جات میرے تے بھی پاوی حضرات محبت ہوئے تو پھر انج دی ہونی چاہیے پیار ہوئے تو انج دا ہونا چاہیے آؤ آخری بات کر رہے ہیں آسی صاحب بھی تشریف لے کے آن والے نے میں میری حاضری دے متعلق اس بات دے دوران ہی انشاءاللہ آسی صاحب تشریف لے آنگے محبت اور عشق دی ایک آخری مثال تاڑے سامنے میں اپنے بیان دے اندر تاڑے سامنے پیش کر رہے ایک نا بادشاہ ہے فیروز شاہ تغلق تسی سوشل میڈیا تے دیکھو گے نا گوگل تے انٹرنیٹ تے ان دی کتاب بھی مل جائے گی ان دی بادشاہی بھی مل جائے گی اور ان دی محبت دے قصے بھی مل جائیں گے فیروز شاہ تغلق ایک بڑا بہادر بادشاہ ہے بڑا اعلیٰ بادشاہ ہے بیلی چلے جاؤ تے آسی صاحب نو لے آؤ تسی بولو سبحان اللہ فیروز شاہ تغلق بڑا بادشاہ ہے ان دے کول نہ ایک پتھر سی پتھر عشق دیاں بڑیاں مثالاں سنیاں ہونگیاں آؤ آخری بات کر رہے ہیں فیروز شاہ تغلق او دے کول نہ ایک نعرہ تکبیر نعرہ رسالت تمام احباب تشریف برادر اکبر اور ہر لحاظ نال علمی لحاظ نال عملی لحاظ نال ہر لحاظ نال میرے نالوں افضل بہتر جناب محترم عزت معاب میرے پیر بھائی حضرت علامہ مولانا الحافظ القاری حافظ ناظم حسین آسی صاحب چراہی دامت فیضہم البرکات آپ تشریف لے کے آئے میں آپ نے دل دیا تھا گہرائیاں نال خوش آمدید کہنا میں نو آسی صاحب نے کہا تسی اپنی بات مکمل کر لو لیکن چونکہ ٹائم 11:30 ہو گیا ہے اور میں اپنی بات نو اتھے ہی مکمل کروں گا تسی ایک باری بولو سبحان اللہ بلند آواز نال بولو سبحان اللہ سینے دا دور لا کے بولو سبحان اللہ حضرات بات صرف اتنی ہے کہ محبت رسول جزو ایمان نہیں بلکہ ایمان ہی محبت رسول کا نام ہے محبت رسول کے بغیر ایمان مکمل نہیں ہو سکتا بلکہ محبت نہ ہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی تو ایمان ہی نہیں ہے اور جس کے دل میں میرے آقا کی محبت ہے اس کا ایمان کامل ہوتا ہے اللہ تعالیٰ میری اور آپ کی حاضری کو اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین